جناب حضرت سلطان باہو رحمت اللہ تعالی بولے تے اعلان فرمایا جیوں دیکھی جانن سار مویا دی او جانے جو اے لفظ بولنا ہے او جانے جو اے بولو ذرا او جانے جو تاں اگا پڑھا دا سارے پڑھیا جے او جانے جو پڑھا جے ذرا پھر پڑھا دھیان بچ رکھو او جانے جو تو تے میں موڑیاں تے چایا دفنایا یا گئے او جانے جو ایک باری پھر پڑھا ذرا او جانے جو لو کھلوتے نے کہ نہیں کھلوتے انہاں لوگ کا مذاق بنا لیا کی کر دے ہو کیوں کر دے ہو لیکن ویکن والی دین اچ گل کوئی نہیں رب کائنات نے گل واضح کر دیتی جو میرا رسول دے دے وے لے لویا جے جتھوں میرا یار منع کر دے وے اودے نہ جایا جے اساں تے یار دیاں تے یار دے طریقیاں تے ٹردے پئے ہاں یار ساری عمر دعاواں کردیاں لنگ گئے اسی ساڈی بھی ساری عمر دعاواں دے وچ حضرات دی مقام ہن پھر ذرا جملہ دہرانا ہے او جانے جو اینج نہیں ذرا بولیا جی اج بولنا پوے گا سبق سکھ لو سبق یاد کر لو اپنی دکاناں تے بیٹھ کے بھی یہ گل یاد رکھیا جی نیویں پا کے دل وچ یہ گل کریا جی او جانے جو ایک بار پھر پڑھے اگلا جملہ تاں پڑھنا ماں او جانے جو مردہ قبر اندر پڑھ لو ذرا قبر اندر اوے ان او یار کیوں روکنا انہاں سادیاں بندیاں نوں اوتھے کیڑی شے رلدی آ جے رلدی تے دعا ہی رلدی آ ایصال ثواب ہی رلدی پاویں نفلاں دی صورت وچ ہووے پاویں صدقہ خیرات دی صورت وچ ہووے او پاویں مسجد نوں دے کے صدقہ کر کے ہی چیزاں رلن والیاں نے او تے ہور جڑا تیرا دنیا دا انتظام یا انصرام یہ نہیں ہو رلنا آپ اس بات تے اعلان پہ فرماندے نے قبر اندر اے ان نا پانی تے خرچ ضرور گھر دا پھر پڑھنا چاہنا ماں قبر اندر اے ان پڑھ لو یار پڑھ لو اللہ دا واسطہ جے پڑھ لو کچھ اپنی زندگی سوار لئیے اگلے نو بخشان دیا کوئی اپنی بخشش دا بھی بہانہ بن جاوے قبر اندر اے ان نا پانی قبر اندر اے ان نا تے خرچ ضروری اے گھر دا ایک بچھوڑا اے ماں پیو بھائیاں تے دوجا عذاب قبر دا
حیاتی مردہ ایک بہانہ ہے بخش بغلہ بخشیا جا سمجھ آ رہی برزخ دا معنی کی پردہ برزخ دا معنی کی بولو پردہ ان پردے پہ سن تے نہیں نظر آਉਂਦਾ پہ کی ہو رہے لیکن مدینے دے تاجدار نے ارشاد فرمایا دو ہی چیزاں ہوندیاں نے یا قبر جنت دا باغ ہوندی ہے یا دوزخ دا گڑھا ہوندی ہے یہ گل ہے نا بھائی یہ سرکار نے ارشاد فرمایا کہ اگر دوزخ دا گڑھا ہے ایتھے اگ دی چنگاری انگیٹھی بالیاں کوئی اگے اتنے آ جاوے کپڑیاں تے آ جاوے جی میں آج کل بڑے بڑے عجیب واقعات ہوندے پے نے لوگ انگیٹھیاں رکھ کے سو جاندے نے پھر کوئی نہ کوئی ماجرا پیدا ہو جاندا اے مان نہیں تے پھر او تے کم بھی خراب ہے سارا اللہ کریم نے ارشاد فرمایا سورہ الہمزہ نار اللہ الموقدہ اللہ کی آگ بھڑک رہی ان کون بجھاوے ان بجھا پتہ کی سکدا ہے ان ندامت دے آنسو دعاواں استغفار جلے اپنے واسطے کریے تے بجھ جاندا تے جے کسے واسطے کریے تے حضور نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا بھی او دعا زیادہ قبول ہوندی ہے جڑی کسے دے کنڈ پیچھوں کیتی جاوے تو جو ہے بھائی جڑی کسے دے کنڈ پیچھوں کیتی جاوے زیادہ یا اللہ بخش دے اچھا تے مڑ جی انہاں گلاں وچ آئیو تو مڑ اوتھے بھی نہ پڑھیا کرو اللہم اغفر لحینا او بھائی یہ تے نا چھڑ دیو بھی کھاتا سارا وہ دوجے پاسے آ جاؤ بھائی بھولے ہو کیوں انہاں مسلماناں نو خراب کریں انہاں دے دماغ کیوں ذہن وچ یہ سوال اگر یہ چیز ہی نام ضروری ہوندی تو پھر اتنے بھی دعا نہیں سی ہونی چاہیے اے دیکھو چھوٹا بچہ فوت ہوندا ہے نا یہ چھوٹی بچی نابالغ انہاں واسطے دعا کرن اللہم اجعلہ لنا فرطا فرط کینوں کہندے نے فرط اونوں کہندے نے جڑا اگے جا کے بخشش دا کو سامان کرے تے حضور نبی کریم علیہ السلام نے بھی ارشاد فرمایا اے سنو جلے سورہ اذا جاء نصر اللہ والفتح نازل ہوئی نا تے حضرت سیدنا ابو بکر صدیق سارے کہو رضی اللہ تعالی آپ رو پے تے تمام صحابہ اکرام علیہ رضوان نے عرض کی تھی حضرت جی سن گل دی سمجھ نہیں آئی جناب رو پے ہو تے آپ نے فرمایا جناب نو پتہ ہی کو نہیں لگیا حضور نبی کریم علیہ السلام دا دنیا تو جان دا وقت آ گیا ہے